بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ، اج بدھ دا دن ہے، 4 تاریخ ہو گئی تے 14واں روزہ ہو گیا ماشاءاللہ۔ تے اللہ دی مہربانی نال روزے وی آہستہ آہستہ جیہڑا نا جا رہے ہن۔ تے تہانوں انشاءاللہ ایہہ پتہ کر کے دسیے بھئی اج دا کی اتار چڑھاؤ، کیہڑیاں کیہڑیاں چیزاں دا اتار چڑھاؤ ہے اس ٹائم۔ ایہہ دھنیے دا ہر چیز روزیاں توں بعد جیہڑا نا کوئی تھوڑا جیہا اتار چڑھاؤ ہوئے گا، ٹھیک ہے۔ باقی انشاءاللہ کوشش کرنے آں، کیونکہ پہلے تے نیمبو۔ السلام علیکم لالا، کی ریٹ نیمبو؟ 350 روپے دھڑی، یعنی 70 روپے کلو جیہڑا ہے نا، ایہہ ریٹ ہیگا۔ اج بتاؤاں the rate جیہڑا نا، 250 روپے۔ لالا، 250، 250۔ کیا بات ہے، 250 روپے جیہڑا نا، 250 روپے ریٹ ہے اس ٹائم، ٹھیک ہے نا۔ اگے جیہڑا نواں سودا آیا چھولیا، کیونکہ چھولیا عام ہو گیا ہن انشاءاللہ۔ چھولیا ہن ریٹ چھولیا 550 آ کے رک گیا ہے، اگے 2500 توں اُتے چلا گیا۔ 550 روپیہ جیہڑا نا اس ٹائم جیہڑا نا ریٹ ہے۔ اگے آئس برگ، لالا کی ریٹ ہے آئس برگ؟ آئس برگ 70 روپے کلو، پارسلی، پارسلی 6، بروکلی، مرچاں۔ اج کل اوہ دوسری نہیں آ رہی، مشروم نہیں آ رہی۔ اچھا، مشروم جیہڑا نا نہیں آ رہی۔ باقی انشاءاللہ مرچاں وی جیہڑا نا 450، 500، 450، 500 مرچاں دا جیہڑا ریٹ ہے نا اوہ چلدا پیا۔ لیکن ایہہ بریک مرچ ایندا ریٹ۔ لالا، بریک مرچ کی ریٹ ہے؟ بریک مرچ 100 روپے کلو، اوہ 500۔ میں کہیا کی ریٹ شلجم؟ بینگن، اج بینگن 250 وی ہے، 300 وی ہے۔ کانے ویسے اج کل آندے نہیں ہوندے، کہ آندے نیں؟ شلجم، گاجر، گاجر 200 روپے۔ ایہہ ریٹ جیہڑا نا چیزاں دا، اوہ 20-25 روپے جیہڑا ودھی ہے۔ چھوٹے بھائی، مولی کی ریٹ ہے؟ کنے دیاں؟ 80 روپے دیاں پنج۔ کیونکہ جیہڑی خاص جیہڑی چیز چلدیاں پئیاں جیہڑیاں، گاجر 50 روپے، 250 دی دھڑی۔ چقندر، اوہ وی 50 روپے کلو۔ اچھا، گاجر وی 250 دی دھڑی، اگے چقندر وی جیہڑا نا، اوہ وی 250 دی دھڑی۔ لالا، بند گوبھی کی ریٹ ہے؟ 150 روپے دھڑی۔ آ گئی اڈ کے فیر اوتھے ہی 150 نوں، 150 نوں جیہڑا نا دوبارہ فیر جیہڑا نا 250 تے گئی سی، واپس آ گئی۔ حاجی صاحب، کی ریٹ ہے عربی؟ عربی 500 تے فریش بین 700 روپے دھڑی۔ فریش بین جیہڑا نا مہنگی ہو گئی میرے خیال۔ اوہ تھوڑی جیہی جیہڑا نا اوندا ریٹ تھوڑا جیہا مہنگا ہو گیا۔ باقی بقایا سودے تقریباً اوتھے جیہڑا نا ٹک گئے۔ حاجی صاحب، ٹماٹر کی ریٹ ہو گیا؟ اوئے اللہ، 200 دی دھڑی۔ ماشاءاللہ جی، کیا بات ہے۔ لالے ہوری کہندے نیں 200 روپے دی دھڑی ہو گیا، سستا ہو گیا۔ باقی اجے ہور اگے انشاءاللہ پنجاب وی شروع ہونا ہے، پنجاب دا وی اجے شروع ہونا ہے۔ ایہہ تاں اجے جیہڑا نا باہروں جیہڑے سودے آ رہے نیں اوہناں دے۔ کریلے کی ریٹ پائے نیں حاجی صاحب ہوراں کول؟ ویلے 2000 والے آ گئے نا، 500 تھلے آ گئے نا۔ ہن اگے پنجاب آنا شروع، ٹھیک ہے نا، فیر پتہ لگنا ہے۔ اور ریٹ دسنا دھنیے دا، 300 دی دھڑی، تے پودینہ 20 روپے دی پنج۔ ویکھو جی، ویکھو جی، اس ٹائم میرے خیال نال تاں کوئی چیز ایسی مہنگی نہیں ہے اجے وی۔ ہاں مولوی، ادرک کی ریٹ جے؟ 280 روپے، 280 روپے۔ ہاں، جیہڑا چائنا تھوم ہے، اوہ 500 روپے۔ کوشش ساڈی ایہہ ہوندی، اچھی چیز دا وی ریٹ دسنا، ماڑی چیز دا وی ریٹ۔ جیہڑا کوئی تھوڑا جیہا، ایہہ ماڑا کریلا کی ریٹ ہے؟ چھان کڈھی اے مند دی۔ جیہڑا چنگا ہے، اوہ 1600، 1700 ویچے۔ نہیں، نہیں، ایہہ چھانٹ کی ریٹ ہے؟ چھانٹ جو جتھے کوئی آ گیا۔ تقریباً 120-30 روپے کلو، جیہڑے چھانٹ، بالکل چھانٹ جیہنوں کہندے نا، 3 نمبر، اوہ ہیگا۔ ایہہ باقی انشاءاللہ کوشش کرنے آں اگے ہور سودے وی پتہ کردے رہیے۔ لالا، ایہہ کی چیز اے؟ ایہہ کیل۔ کیل۔ ایہہ کیل اے جی، ایہہ وی پتہ ہوندا اے ہجیا۔ لالا، کیل the rate کی اے؟ 800 روپے کلو۔ کیسی گل اے، اک پتہ اے اوہدا 800 روپے کلو اے۔ باقی انشاءاللہ ہور، انشاءاللہ اوہناں دا اسی کوشش۔ حاجی صاحب، کھیرا کی ریٹ اے؟ 250 روپے دھڑی۔ واہ بھئی واہ، اج کی گل؟ آلوواں نوں کی کر چھڈے؟ ویچ بیٹھے۔ تے مٹر؟ مٹر بھائی 200 روپے دھڑی، من 1400 دا۔ واہ۔ 1300 دا، 1200 دا، 1000 دا۔ اخیر ہی ہو گئی۔ غریب وی کھائے تے امیر وی کھائے۔ امیر وی کھائے۔ آہ جوڑا رہ گیا۔ کیسا گھیا؟ چھوٹے بھائی، گھیا کی ریٹ اے؟ نہیں، جیہڑا صحیح جینوئن۔ اچھا، 600، 700 جیہڑا نا، ایہہ ریٹ اے۔ 150 روپے۔ ٹھیک ہو گیا، 150 روپے دھڑی۔ تے گاجر؟ گاجر 200۔ میرے خیال نال سودے مہنگے نہیں، تقریباً سستے ہوئے۔ ادرک، عربی، سوری۔ 500 روپے دھڑی، 500 روپے دھڑی، 100 روپے کلو، یعنی کہ ٹھیک اے نا۔ چھوٹے بھائی، ٹینڈیاں، ٹینڈیاں پچھ لو، ٹینڈیاں۔ اچھا، ٹھیک اے۔ ایہہ 50 روپے دھڑی، ایہہ 100 روپے۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا، ٹھیک اے۔ موٹا 300، درمیانہ 250۔ اچھا، موٹا جیہڑا نا اوہ 300 روپے۔ ایہہ نواں جیہڑا تھوم آیا نا، اوہدا ریٹ اسی پچھدے پئے۔ نویں تھوم دا جیہڑا نا ریٹ اوہ۔ لالا، کی ریٹ شملہ؟ 400؟ او تیری خیر ہووے۔ ماشاءاللہ، کیا بات۔ ٹینڈی؟ دکاندار فیر وی جا کہندے نیں، یار، اسی تاں مہنگی چیز لیاندی۔ جان کے روندے، باہر 150 روپے کلو وکندے نیں، ایتھے 400 روپے دھڑی ویچنے آں۔ گل ایہہ ہے کہ ایہدے 9 وجے توں بعد جیہڑا ہے نا، 9 وجے توں بعد ایہناں جنیاں وی چیزاں نیں، جنے وی ویچن والے نیں، ایہہ فیر پرچیز which کر دیندے، مہنگا کر دیندے، یعنی کہ مہنگے سودے کر دیندے، ٹھیک ہے نا۔ ویکھو نا، پیرا فورس والے آ گئے نیں۔ ایس ٹائم پیرا فورس والیاں نے جیہڑا نا تھوڑا جیہا صفائی سفوئی کراونی شروع کر دتی ہے، کیونکہ اوہناں نے فیر کم، اوہناں دا کم جو ہے۔ ہاں، ہاں، آ گئی، آ گئی پیرا فورس آ۔ 400، 450 جیہڑا نا اوہ ریٹ ہے۔ باقی اگے کھیرا ہو گیا۔ میں کہیا میتھی کی ریٹ جان میری؟ بھاجی 250 روپے دھڑی تے دھنیا 350۔ ٹھیک ہو جی۔ اگے نیمبو جی چھوٹے بھائی، کی ریٹ ہے نیمبو؟ 60 روپے کلو۔ 60 روپے کلو، 300 دی دھڑی، 300 دی دھڑی، 60 روپے کلو۔ اگے اصل جیہڑا نا اج، لالا، کی ریٹ بھنڈی؟ بھنڈی 1100، 1100 بھنڈی جیہڑا نا ایس ٹائم، کیونکہ ایہہ تھوڑی جیہی دوروں آندی ہے، کراچی والی سائیڈ توں آندی، تاں واسطے جیہڑا نا ایہہ ریٹ ہے۔ ایہہ کی ریٹ ہے؟ 150 دے 5 کلو، 150 دے 5 کلو۔ کھاؤ موجاں لٹو۔ آہ بندہ لک گیا تھلے نوں، کی گل ہے؟ میں کہیا بھنڈی کی ریٹ ہے؟ بھنڈی 200 روپے۔ 1000 روپے دھڑی، 1000 روپے دھڑی کہہ رہیا جی۔ بس جیہڑیاں گاجر ہن نا، گاجر تھوڑی 150 توں تھوڑی جیہی اتے گئی ہے، 200 روپیہ جیہڑا نا گاجر ہے۔ لیکن جیہڑی نا ایس ٹائم جیہڑا نا ہوئی ہوئی گاجر۔ اگے جیہڑی نویں گوبھی دا تہانوں پتہ ہے کہ 100 روپے، 150، 100، 150، ایہہ گوبھی the rate ہے۔ گوبھی والا۔ لالا، کچنال کی ہے؟ لالا، کچنال کی ریٹ؟ 2000 نوں۔ کچنال جیہڑی نا بس اوہ مہنگی، کچنال تھوڑی جیہی مہنگی ہے۔ تے بھنڈی، چھولیا تے بھنڈی کی ریٹ ہے؟ تے چھولیا؟ چھولیا 800، یعنی کہ 160 روپے۔ حاجی صاحب، کی ریٹ شملہ؟ تے شملہ 500، 400، 500، 400۔ اسے طریقے ہن ویکھو ساریاں اسی سبزیاں پچھے، تقریباً ڈبل ڈبل اسی پچھدے جاندے آں۔ ریٹ اپنا اپنا ہر انسان دا ہوندا ہے، کیونکہ رات نوں جدوں بولی تے لیندے نا، بچے صحیح کہہ رہے سی کہ جدوں بولی تے لیندے نا، بولی تے فیر اوتھے ہور حساب۔ اور شہزادہ لگیا، شہزادہ لگیا۔ لیکن ہن لوکاں نے آوازاں مارنیاں شروع ہو گئے کہ ظاہر ہے اوہناں ویچنیاں نیں، ایہناں رکھ نہیں سکدے۔ اوہ رکھن گے تے اس چیز دا نقصان ہوئے گا۔ باقی انشاءاللہ ساڈی کوشش تے ایہہ ہوندی بھئی ہر چیز دا جیہڑا نا ریٹ۔ تاں کچنال کی ریٹ ہے؟ اج کچنال تھوڑی مہنگی ہوئی ہے۔ ہیں؟ پہلے 1500 سی، ایہہ ہن ای ہوئی۔ تے ہن 9 وجے the time نیڑے نیڑے آ رہیا نا، تے 9 وجے the time تہانوں پتہ ہے کہ بعد تے جیہڑا ہے۔ واہ بھائی واہ۔ 1100، 1000، 1100، 1000 یار۔ کہ مٹر جیہڑا نا، مٹراں نے تاں فیر تہانوں پتہ ہے نا کہ ہر چیز دا، مٹر آلو نے پھڑ کے لک توڑیا۔ میں کہیا کی ریٹ؟ کتھے گئے بزرگ؟ سودے الحمدللہ اس ٹائم تاں فی الحال تاں ودھ ہے، تے کل دا پتہ نہیں کہ کل نوں کی۔ حاجی صاحب، کچنال کی ریٹ ویچ رہے ہو؟ ہیں؟ ایہہ دکاندار ہے نا، ویلے بولیا 5000 دی دھڑی، یعنی کہ تہانوں وی بدنام کرن نوں ٹریا ہویا جے۔ ایہہ تہانوں بدنام کی اوہ دس رہے آ مٹر؟ 150 روپے دھڑی۔ ہن کی اوہ آپ ہرے کر لواں؟ اچھا، گھیا کی ریٹ ہے؟ گھیا 350۔ جی صحیح، اگے انشاءاللہ آہستہ آہستہ ایہہ چیزاں، کچنال وی مہنگی ہو جائے گی، کیونکہ کچنال وی جیہڑا نا آہستہ آہستہ زیادہ آونی شروع ہو گئی نا، تے فیر انشاءاللہ ایہہ وی مہنگی ہو جائے گی۔ اگے چونگا ہے، چونگا دا میں ریٹ تہانوں دساں کہ چونگا ایہہ پئیاں نیں چونگاں، ٹھیک ہے نا؟ یقین جان، میرے کول وی عوام پچھ چھڈدی، اگاں آندی نہیں، حالانکہ میں انہاں نوں صحیح دسنا۔ میں وی ایہہ ہی حیران۔ کی ریٹ ہے؟ 1400 روپے کلو نیں چونگاں، ٹھیک ہے نا؟ کسا کوئی شوقین ہے جنہوں درداں ہن نا، ایہہ درداں والیاں واسطے نیں، ہیں؟ درداں واقعی باہر کڈھ دین گے، ٹھیک ہے نا؟ اچھا، السلام علیکم۔ میں کہیا سر جی، السلام علیکم۔ کی گل ہے، بڑے دناں بعد ملے جی، کتھے گئے ہوئے سی؟ اللہ سوہنا۔ توری چنگی کی ریٹ سی؟ عام، عام۔ ٹھیک ہو گیا۔ اگے کوئی نہیں، انشاءاللہ ہن توری دا ہی اگے سیزن آونا ہے۔ توری انشاءاللہ چلنی۔ ویکھو، ایہہ حالات ہن کہ سبزیاں بالکل اس ٹائم ڈاؤن ہن، بالکل ڈاؤن ہن کہ ہر چیز جیہڑا نا اس ٹائم ٹکے ٹوکری ہے۔ بس اک کچنال ہے، کریلا ہے، جیہڑیاں چیزاں مہنگیاں نیں۔ باقی تقریباً جنیاں وی سودے ہن، اس تقریباً سارے سودے جیہڑے نیں فی الحال سستے ہن، کوئی اتنے مہنگے نہیں ہن۔ ایہہ اتنے مہنگے ہون بھئی بڑی دہائی پئی ہوئی ہے، نہیں، ایسا کوئی مسئلہ نہیں ہے۔